الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين وعلى آله وأصحابه وأزواجه أهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وسلم علیک وعلی آلک وصحابک یا محبوب رب العالمین ہے میرا چارہ گر مدینے میں ہے میرا چارہ گر مدینے میں منزل و راہ پر مدینے میں منزل و راہ پر مدینے میں ہے میرا چارہ گر مدینے کتنی صدیوں پہ ہو گئے ہیں موہی کتنی صدیوں پہ ہو گئے ہیں موہی میرے شام و سحر مدینے میں میرے شام و سحر مدینے میں ہے میرا چارہ گر مدینے میں اور کتنے صبح کرتا
زندہ ہے کتنے صبح ظہور کرتا ہے جاگنا رات بھر مدینے میں جاگنا کتنے صبح ظہور کرتا ہے کتنے صبح ظہور کرتا ہے جاگنا رات بھر مدینے میں اور تو نے کچھ بھی تو دیکھنے نہ دیا تو نے کچھ بھی تو دیکھنے دیا اے میری چشم تر مدینے میں جدو عاشق رسول مدینہ پاک دی حاضری ہوئی نا مدینہ پاک دی زیارت ہوئی تے اکھا روٹیاں اکھا چ چھم چھم اترو نکل گئے تو شکوا کردا اکھا نا کہ تو نے کچھ بھی تو دیکھنے نہ دیا اے میری چشم تر مدینے میں اور کتنے خوش بخت ہیں وہ لوگ عطا کتنے خوش بخت ہیں وہ لوگ عطا بن گئے جن کے گھر مدینے میں بن گئے جن کے گھر مدینے میں ہے میرا چارہ گھر مدینے میں اللہ رب العزت دی حمد و ثنا اور اس کے پیارے حبیب حبیب کبریہ شب اسرا دے دولہ باعث ارد و سما ولی ارب و جم ولی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہانے کائنات حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم علی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام علماء کرام ثنا خوانان شیرین لسان واجب القدر بزرگ و عزیز دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ اج دی نورانی محفل پاک بسلسلہ ذکر مدینہ ذکر طیبہ پاک منعقد ہے جس دے اندر گناہگار نوں احکر نوں حاضری دا شرف حاصل ہو رہا ہے میرے مسلک دے مقتدر علماء کرام میرے سٹیج دی زینت نے اور تسی انہاں دا دیدار کر رہے ہو مینوں گناہگار نوں بھی اج دی اس پاک محفل وچ تہاڈی زیارت دا شرف حاصل ہو رہا ہے
دعا ہے کہ رب کائنات ساڈی اس حاضری نو اپنی بارگاہ قدس وچ قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے، اور جتنے حضرات بھی اس محفل پاک وچ شرکت کرن واسطے حاضر ہو، رب کائنات اس محفل مبارکہ دے صدقہ قدم قدم دے بدلے کروڑاں نیکیاں نال سرفراز فرمائے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وَمُلْجُ لَسَا اُلَيَشْقَ جَلِیسُهُمْ، اے جڑیاں محفلان تسیں سجا کے بیٹھ دے ہو، اے محفلان بد بختانیاں نہیں ہوں گیاں، خوش بختانیاں ہوں گیاں، اور اگر کوئی بد بخت نہ محافل وچ آ جائے او بھی بد بخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاندا۔ لہذا سارے دے سارے حضرات جنہیں آج دی اس محفل چا گئے خوش بخت، رب کائنات اور بختان مزید بلند فرمائے۔ بلا تخیر میری تقریر دا آغاز ہے، رب کائنات نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا لا اقسم بهذا البلد، اے محبوب منو اس شہر دی قسم، لا اقسم بهذا البلد، اس شہر دی مینوں قسم، یا اللہ کیوں اس جگہ تے تیرا پیارا گھر ہے، حتیم ہے، صفا مروہ تیریاں نشانیاں ہیں، آب زمزم میں فرمایا ساری چیزاں برکتاں والیاں نے، اعلی بڑے انہاں دے مقام، لیکن قسم انہاں دی وجہ تو نہیں، وجہ ہے قسم انہاں دی وجہ تو نہیں کہ میرا پیارا گھر اس واسطے قسم فرمائی، صفا تے مروہ میری نشانیاں اس واسطے قسم فرمائی، مقام ابراہیم اس واسطے قسم فرمائی، آب زمزم اس واسطے قسم فرمائی، نا ساری چیزاں پر قسم انہاں دی وجہ تو نہیں، مولا قسم کیوں فرمایا وانت حلم بهذا البلد، قسم اس واسطے اٹھائی ہے ایتھے محبوب تو رہندا ہے، وجہ ہے ایتھے تیرے قدم لگے اس واسطے اس شہر دی قسم ہے۔ علامہ اقبال درویش لاہوری رحمتہ اللہ علیہ فرماتے ہیں کفر سے نکلا اسلام اس لیے ہوں کافر، مل گیا درویش کامل تو بندہ سے مولا ہو گئے۔ مکے دی بستی کفر دی بستی، جاہلیت وچ لوگ ڈوبے ہوئے، اتنی جاہلیت کہ اگر ماں فوت ہو گئی تے بیوی مرد نے پتر نے اپنی ماں نال، باپ فوت ہو گیا پتر نے اپنی ماں نال نکاح کر لینا، اگر پتر فوت ہو گیا تے سورا اپنی نوں نال بیاہ کر لے، اگر کوئی بچی کسی دے گھر پیدا ہو جاندی تے اونوں زندہ درگور کر دے۔ زمانہ جاہلیت، کئی کئی سال اودے گھراں وچ کھانا نہیں کھانا، ایسی جاہلیت کہ گھوڑا دوڑن دڑان تو جھگڑا تے قتل و غارت تے کئی کئی سال گزر جانے انہاں دی دشمنی او جاہلیت تے کفر دا دور۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اس کفر دی بستی وچ قدم رنجا فرمایا، رب کائنات نے ساریاں طریقیاں دور فرما چھڑیاں مصطفیٰ دے آمن دے نال اس شہر نو کی پورے زمانے نو روشن فرما چھڑیاں۔ تو نبی پاک صاحب اولاد صلی اللہ علیہ وسلم دا قدم مبارک جدو مکہ دی سرزمین تے لگا، کفر دے اندھیرے چھٹ گئے، طریقیاں دور ہو گئیاں، لوکی نور ہدایت والے پاسے آن لگ پئے، تو رب کائنات نے فرمایا سونے قسم میں اس شہر جتھے تیرے قدم لگے، علماء نے لفظ ہل دے دو معنی بیان کیتے، وانت حلم بهذا البلد، ہل دے دو معنی بیان کیتے، ایک معنی اصطلاحی اور دوسرا معنی فقہی، جڑا اصطلاح وچ معنی ہلدا ہوئے
نازل ہونے والے اترنے والے یا ایک جگہ تو دوسری جگہ تے جا کے قیام کرنے والے ہل دا ایمان بیان کرنا. تو رب کائنات نے مکے دے بارے فرمایا وانت ہلم بہذا البلد, سونے قسم اس واسطے کھا دی کہ تو ایتھے ہل لے, تو ایتھے ہل دا معنی سنا فرمایا کہ تو ایتھے آیا ہے تو جو ہے یعنی ہل اونوں کہندے نے. میں مثال اتھے دین لگا اس پنڈ دا نام ہے چھوٹی پنڈی, پنڈی خرد. تسی پنڈی خرد دے رہن والے ہو, تہاڈا مقام مکان پنڈی خرد وچ ہے تے تسی ایک مکان جا کے بنا لو کنگرے موڑ, یا ایک مکان بنا لو چوبارے, تسی ایتھوں جا کے اوتھے رہنا شروع کر دیو گے تے تسی ایتھے مقیم ہو چوبارے وچ ہل لو. چوبارے تسی مقیم نہیں, مقیم تسی کتھے ہو پنڈی خرد وچ, تے جدوں تساں ایتھے او جڑا مکان بنایا اوتھے جانا ہے نا تے اوتھے تسی ہل لو, یعنی ایتھوں اوتھے جا کے رہن لگے ہو, پکے اوتھے رہن والے نہیں. رب فرماندا ناک سے مو بہاذا البلد بانتا ہل بہاذا البلد, سونے اس شہر دی قسم ہے جتھے تو پکا نہیں رہندا بلکہ آیا ہے. یا اللہ پھر اصل کتھے رہندا ہے؟ فرمایا من اللہ, اصل شہر ہے من اللہ ہے, اصل شہر ہے مکہ میں. اصل شہر کیا ہے؟ کچھ ہی بولو من اللہ, مصطفیٰ مکہ وچ نازل ہونے والے. اصل مقیم ایتھے نہیں, جو ہے نا مقیم کتھے سن من اللہ, کیونکہ کن تو نبیم و آدم بین الماء بتی, فرمایا میں اودوں دا نبی ہاں جدوں آدم مٹی تے پانی دے درمیان وچ سن, بین الروح والجسد, آدم روح تے جسم دے درمیان دے سن جدوں میں نبی سا. اے دا مطلب اے نبوت دا وصف بندے دی ذات نال اٹیچ ہے, مصطفیٰ دی ذات نال اٹیچ ہے, مصطفیٰ دی ذات پہلا نبوت دا منصب بعد وچ ملیا. اے دا مطلب اے میرے نبی مکے وچ آون تو پہلا وی کدرے ہے سن, جتھے پہلا سن میرے مصطفیٰ دا اصل شہر ہوئے, میرے مصطفیٰ مکے وچ صرف نازل ہوئے نے آئے وانتا ہلم بہذا البلد. محبوب تیرا اصل شہر اے نہیں جتھے تم ہل لے, جتھے تم آیا ہے. ہن توجہ کرو, لوکاں نے دے بارے اس ہل دے بارے وچ مدینہ پاک بھی آکھیا, کیونکہ مکہ پاک تو ہجرت کر کے مدینے گئے. تو رب فرمایا لا اقسم بہذا البلد وانت ہل بہذا البلد, سونیا مدینے دی قسم ہے جتھے تو آیا ہے. تو اسا مدینہ بھی مان لیا, جو ہے اسا مدینہ بھی منیا, کیونکہ میرے آقا مکے وچ ہجرت کر کے مدینے گئے, تو ولادت میرے آقا جی مکے چ ہوئی. تو اگر مکے دی قسم فرمائی ہے تے پھر ہل دا معنی بنے گا کہ مصطفی کریم صلی اللہ علیہ وسلم مکے وچ آئے, اصل مقام مکہ نہیں. تے جے مدینے والو آکھیے تے پھر اصل مقام مکہ, مدینے وچ مصطفی ہل. تو دوویں صورتاں وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دے والے نال یا ٹھہرن دے والے نال گفتگو. اور جیڑا ہل دا دوسرا معنی فقہی علماء نے بیان کیتا ہوئے وے کہ احرام دی حالت وچ بندہ ہوئے نا, عمرہ کرن واسطے جائے یا حج کرن واسطے جائے, تے او دے اوتے بڑیاں پابندیاں لاگو ہوندیاں. احرام دی حالت وچ مثلا بندہ وال نہیں توڑ سکدا, بندہ کیڑی نہیں مار سکدا, بندہ اپنے جسم تو ماس خروج کے چھل کے خون نہیں کٹ سکدا, یعنی بندہ شیو نہیں کرا سکدا, بال نہیں کٹوا سکدا, احرام دی حالت وچ بندے تے پابندیاں ناخن نہیں کٹوا سکدا. اگر ایک کام کرے گا او دے تے دم لازم آ جائے گا, قربانی لازم آ جائے گی, اونوں قربانی کرنی پے گی. تو احرام دی حالت وچ جیڑیاں پابندیاں ہوندیاں نے, ہل دا معنی ہے کہ احرام دی حالت وچ پابندیاں جڑیاں ہوندیاں نے او بندے تے نہ ہون اونوں ہل کہندے نے. یعنی انج کہہ لو ہل اونوں آندے نے جدے اتے کسے قسم دی کوئی پابندی لاگو نہ ہووے. ہن مکہ پاک او شہر ہے جتھے بندے نے احرام دی حالت وچ بھی رہنا تے اوتے پابندیاں رہنگیاں.
یا کسی حالت وچ وی رہے گا وہ من دخلہ کان آمنہ جڑا رب دے گھر چ آ گیا وہ من چ آ گیا تو اوتھے آن کے بھی اودے تے پابندیاں لاگو ہون گیاں لیکن رب فرمایا لا اقسم بہاز البلد سونے اس شہر دی قسم ہے بان تحل بہاز البلد جتھے تیرے اوتے کوئی پابندی نہیں ہر آن والے تے پابندیاں آئے دنیاں نے لیکن میرے محبوب تیرے اوپر اس شہر وچ کوئی پابندی نہیں پاویں تو احرام دی حالت وچ ہوویں پاویں احرام دی حالت وچ باہر ہوویں بے شمار کے مثالاں نے کہ کیوں پابندی نہیں نبی پاک دا گستاخ ابن الخطل گستاخی کر کے کعبۃ اللہ دے غلاف جا کے لوک گیا میرے آقا فرمایا ابن الخطل ابن خطل کتھے تھے صحابہ لبن لگ پہ لبنے جدو کعبے دے کول گئے تے غلاف وچ لکیا تے کھلو رہے اگے کوئی نہیں جاندا کیوں رب دا قران دا جڑا ایتھے آ گیا او امن وچ آ گیا نبی پاک دا گستاخ کعبے دے غلاف وچ گستاخی کر کے لک گیا مصطفیٰ دے غلام نو کچھ نہیں کہندے آقا دی بارگاہ وچ گئے سونیا لب تے گیا ہے پر مار نہیں سکدے فرمایا کیوں سونیا اوتھے لک گیا جتھے امن ہی اسی انہوں قتل کیوں کریے کیویں کریے میرے مصطفیٰ نے فرمایا تسی جان دے نہیں گستاخ کدا ہے اے نہیں جان دے گستاخ کدا ہے پھر رب تے میرے اوپر ایتھے ساری پابندیاں چک دتیاں نے جڑا میرا گستاخ ہوے او پاویں کعبے دے غلاف وچ وی لکیا ہوے او وی امن وچ نہیں غلام اج کیتی سونیا پاویں اج امن دا گھر ہے پر تیرے گستاخ نو امن دا گھر بھی نہیں بچا سکدا سب تو پہلا گستاخ ابن خطل جنو کعبۃ اللہ دے غلاف وچوں کڈ کے سرکار دے صحابہ نے واسطے جہاں اج وکری گل ترمیمہ ہو جان تے وکری گل اج اپنے کمنٹس پیش کرن علماء کرام تے وکری گل فلانا گستاخ سی کہ نہیں سی گستاخ ہونا سزائے موت قادری نو ہونی چاہیے سی کہ نہیں سی ہونی چاہیے لیکن اسی یہ گل کہنے جڑا گستاخ ہے اودی سزا موت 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 جو ہے نا جڑا گستاخ ہے اودی سزا دین دے حوالے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دا محب کمنٹس نہیں دے سکدا کہ وہ بندہ جڑا او جناب وہ گستاخ رسول نہیں سی جڑا مصطفی دے قانون نو کالا قانون آکھے اونوں کی آکھو بولو تو تسی او دے بارے وچ کی خیال کرو اللہ اکبر تو حضرات دی وقار ساڈا اعلان ہے الحمدللہ کہ جد تک گستاخ پیدا ہوتے رہن گے غازی علم الدین شہید ورگے عامر چیمہ شہید ورگے تے غازی ممتاز قادری ورگے ماواں جمدیاں رہن گے ساڈا گستاخ رسول نہ کوئی سمجھوتا نہیں کیونکہ میں اس پاسے وال نہیں جانا چاہندا توجہ کرو فرمان تحل بہاز البلد سنیا اس شہر دی قسم جتھے تیرے قدم ہیں اللہ اکبر شاعر کہندا صدقے جاواں میں مکے شہر تو جتھے بکریاں یار چرائیاں صدقے جاواں مکے شہر تو جتھے بکریاں یار چرائیاں قدم قدم تے میں بوسے دیواں جتھے تلیاں یار نے لائیاں قدم قدم تے میں بوسے دیواں جتھے تلیاں یار نے لائیاں سونے اس شہر دی قسم حضرات دی وقار توجہ کرو مکہ پاک دی سرزمین تے میرے آقا تشریف لے کے آئے کسے میرے اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ امام محدث احمد رضا خان بادل بریلوی رحمتہ اللہ علیہ آپ کو پوچھا سرکار انہاں تے دسو مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے میرے آلہ حضرت کو سوال کیتا گیا مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے آپ فرماتے ہیں لوگوں میرے تے سوال کرنے والے ہو توجہ کرو مکہ بھی آلہ مدینہ بھی آلہ
اسی سرکار دے عاشقاں مکہ وی آلہ مدینہ وی آلہ او وی پاک جگہ اے اے وی پاک جگہ اے لوگو ایتھے وی حج ہوندا اے اوتھے وی حج ہوندا اے ایتھے طواف کرن والے ٹوری نے اوتھے طواف کرن والے بشری میرے آلا حضرت فرماتے ہیں لوگوں مکہ بھی آلہ مدینہ بھی آلہ یہ ولادت گاہ مصطفیٰ ہے او آرام گاہ مصطفیٰ ہے اے بھی یار دا قبلہ ہے او بھی یار دا قبلہ ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جب کلمہ حق بولیا ہر پاس طاغوتی طاقت اس کلمہ حق نو روکنے واسطے برسرے پیکار آ گئی ہیں سامنے آ گئی ہیں پتھر مار دیں روڑے مار دیں سرکار نمازاں پڑھ دیں اجریاں سٹ دیں ظلم و ستم کر دیں رستے اندر کنڈے بچھائے جان دیں میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم پھر بھی تبلیغ دا سلسلہ نہیں چھڈیا تبلیغ دا سلسلہ میرے مصطفیٰ نے فرمایا کائنات تے پڑیاں پڑیاں لوکاں تے مشکلات آئیاں ہون گیاں پر جنیاں مشکلات میری زندگی وچ میرے تے آئیاں نے میرے تو پہلا تے میرے تو بعد نہ کسے تے آئیاں نے نہ کسے تے آون جننے مصیبتاں دے پہاڑ میرے اوپر ٹوٹے حضرات نے وقار رب کائنات نے فرمایا میرے پیارے محبوب اللہ حکم ہوے فرمایا سونیا لوکی تیرے خلاف ہو گئے تیری جان دے دشمن بن گئے نے مکہ چھڑ دے جدو رب کائنات نے مکہ چھڈن دا حکم دتا ہے میرے آقا دی اکھاں وچ جھنجوا میرے آقا دی اکھاں وچ جھنجوا آ گئے میرے آقا اٹھے حضرات نے وقار چل دیاں بیت اللہ شریف وچ آ گئے بیت اللہ دی کندھ نال بیٹھ کے میرے آقا ٹیک لا لئی میرے آقا نال روندے نے نال کہندے نے اللہ دے گھر نو چھڈن نو دل تے نہیں کردا تو بڑی پاک جگہ ہے میں تیرا طواف کردا رہیا میری ولادت گاہ وی ایتھے حضرت اسود نو مخاطب کر کے آکھیا تو جنت دا پتھر ہے میں تینوں بوسا دیندا رہیا اے جگہ بڑی پاک نو چھڈن نو دل نہیں کردا پر کی کراں ایتھوں دے لوگ چنگے نہیں اے لوگ میری جان دے دشمن بن گئے نے تے میں آپ نہیں جاندا پیا میرے رب دا حکمیں مکہ چھڑ دے ہجرت کر جا میری سرکار گھر آگے رات پہ گئی میرے آقا علیہ السلام آرام فرمان واسطے لیٹ گئے کافر گھر دا محاصرہ کیتا ہے رب کائنات نے فرمایا سونیا کافر تیرے گھر نو گھیر کے کھلو گئے یا اللہ کی کرا فرمایا مکہ چھڑ دے مولا مکہ کیویں چھڈا مینوں مکے نال بڑا پیار ہے مولا مکے وچ تیرا پیارا گھر ہے مولا ایتھے صفا تے مروہ تیریاں نشانیاں نے مولا ایتھے آب زم زم میں ایتھے میری ولادت گاہ ہے ایتھے مذاب رحمت ہے مولا مینوں مکے نال بڑا پیار ہے نا فرماندا سونیا مکہ چھڈ کے دل وچ خوشی محسوس کر لے مکے نال تینوں بڑا پیار ہے جتھے تینوں میں ٹوریا اودے نال مینوں بڑا پیار مکے نال تینوں پیار ہے جتھے تینوں میں ٹور رہا اودے نال مینوں پیار ہے کیسا محبوب شہر ہے اللہ دا اے مینوں ایک بندہ کہن لگا مکے چ نماز پڑھیے تے 1 لاکھ دا ثواب ہے مدینے چ پڑھیے 50,000 دا ثواب ہے مکہ اعلی نا تسی مدینے دی فضیلت بیان کر دے اسی مکے دی بھی کرنے کیوں بھائی اسی مکے دی بھی فضیلت بیان کرنے ہیں مکہ اعلی ہے اللہ دا گھر ہے وہ سجدہ نال کو پاک کرتی ہو سکتی ہے پوری کائنات پوری دنیا دا سینٹر مکہ پاک 24 گھنٹے جس گھر دا طواف ہوے اودی چاند بیان کیوں نہ کریں
اللہ اکبر کبیرہ حضرات دی وقار توجہ کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم عرض کیتی مولا مینوں مکے نال بڑا پیار انہوں کہنا ایک لکھ دا ثواب میں کہو بھی میرے آقا دی عظمت نوں ظاہر کر جب مکے وچ ایک پڑھیے تے ایک لکھ دا ثواب آندا کیویں میں کہ میرے مصطفیٰ نے آکھیا مولا مکہ کیویں چھڈا مینوں مکے نال بڑا پیار رب فرمایا سونیا تینوں مکے نال پیار ہے مینوں مدینے نال پیار ہے رب نے فرمایا سونے جس شہر نال تینوں پیار ہے جڑا تیرے جس شہر نال تینوں پیار ہے اس شہر وچ جڑا ایک نماز پڑھے گا میں لاکھ دا ثواب دیاں گا تے جڑے شہر نال مینوں پیار ہے کوئی ایک پڑھے ثواب 50,000 دا عطا کر رب جڑا بندہ مکے وچ پڑھے جیڑا بندہ کہے کہ مکے چ 100,000 دا ثواب ہے مدینے چ 50,000 دا ثواب ہے تے آکھیا کرو مکے چ نماز پڑھیاں 100,000 دا ثواب بھی میرے مصطفیٰ دی عظمت نوں ظاہر کر کیونکہ مکے نال پیار میرے مصطفیٰ نوں رب کائنات نے فرمایا سونیا مکہ چھڑ دے دل وچ خوشی محسوس کر لے مکے نال تینوں بڑا پیار ہے مدینے نال مینوں بڑا پیار ہے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم اٹھے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ دروازے تے گئے میرے آقا علیہ السلام نے ابوبکر نو جگایا نال لے کے چل پئے حضرات دی وقار تو ارجو کرو میرے آقا سفر کرنا شروع کیتا ہے حضرات دی وقار میرے آقا ہجرت کر دے غارتیاں راتاں رہن تو بعد جدوں اوتھوں نکلے میرے آقا مدینہ پاک دا سفر کیتا ہے او بستی مدینہ او دا پہلا یثرب یثرب دا مانا دکھاں دا شہر تکلیفاں دا شہر مصیبتاں دا شہر پر لوگوں رب کائنات نگاہ قدرت مشاہدہ فرما رہی ہے رب کائنات نے فرمایا لوگوں تانوں فکر کرنے دی لوڑ او جڑے مدینے وچ رہن والے ہو جڑے یثرب وچ رہن والے ہو اوئے فکر نہ کرو میرا مصطفیٰ آ رہا ہے جدو میرے مصطفیٰ دے قدم لگ جانے نے مصیبتاں مک جانیاں نے اینوں یثرب نہیں آکھنا قدم لگنے تو بعد اے مدینہ بن جائے گا بڑا پیچھے لے جانا اتو گل میں شروع کراں گا پہلا میں پیچھے لے کے جاواں تہاڈے ایک بڑا بڑا پوری دنیا تے حکومت کرن والا بادشاہ سی جدا ناسی توبہ حمیری توبہ حمیری نے پوری دنیا تے حکومت کی تھی چار بادشاہ ایسے سن جنہاں نے پوری دنیا تے حکومت کی تھی انہاں وچوں ایک توبہ حمیری اور یہ بھی ذہن وچ رکھیا جائے توبہ حمیری وہ شخص ہے جنہیں سب تو پہلے بیت اللہ شریف اللہ دے گھر اُتے غلاف پایا ہے سب تو پہلا غلاف اللہ دے گھر اُتے توبہ حمیری نے پایا یہ توبہ حمیری 500 علماء نال لے کے نکلیا تے ریایا بھی نال تے سیر کرن واسطے ریایا دی ہر علاقے وچ جا کے انسپیکشن کرن واسطے نکلیا پتہ کراں علاقے دی روح داد کیسی ہے لوگ کیسے رہن سہن کیسا میری ریایا وچ کوئی بھکا کوئی ننگا کوئی غریب کوئی دیار ویکھدا ویکھدا چلدا چلدا علاقے عبور کردا کردا مکے آ گیا جس علاقے وچ وی جاوے لوگ جس علاقے جاوے لوکاں نو پتہ سی ساری دنیا تے حکومت کرن والے لوکی سجدہ بھی کرنے سن سر بھی جھکاندے سن لیکن جدوں آیا نا مکے دے لوکاں دی تعظیم نہیں کیتی او دا ادب نہیں کیتا بڑا پریشان ہویا انہیں علماء نوں بلا کے آکھیا بھئی اے بستی والے لوگ جڑے نے اے میرا انہاں نے حیا کیوں نہیں کیتا میرا ادب کیوں نہیں کیتا میرے بل دیکھ کے لوگ کی جھکدے رہے نے اے کیوں نہیں جھکے انہاں علماء نے آکھیا تو پاگل نہ ہو ایویں نہ گلاں کر اے کسے نو سجدہ نہیں کردے اے لوگ بڑے مغرور نے
صرف ایک ہی شے نو سجدہ کر دینا کیڑی انہاں کہ او بنا اٹاں دا کوٹھا بنیا فطرت چنگی نہ ہو ہر وی ٹان گی گلا سمجھ گئے ہو بد فطرت بندے کا کی ہوتا اللہ یعنی وہ گولی نالوں بھی تیز ہوندی تے حکمت کی ہے انہاں نوں کلن والا کون سی حالانکہ وہ نکیاں نکیاں ابابی اور اج بھی تسی مکہ پاک چلے جو کسے ویلے بھی خانہ کعبہ دا طواف بند نہیں ہوندا جدوں تسی نماز نہیں پڑھو گے نا تے ابابی لا آ جاندے ہیں وہ طواف کرن لگ پنگے تسی نماز تو فارغ ہو جاؤ گے وہ چلیاں جان گیاں بندیاں دا طواف شروع ہو جائے کسے وقت بھی طواف ختم نہیں ہوندا اللہ اکبر لیٹیا نہ پیپ وگنی شروع ہو گئی پکڑ آ گئی منگے معافیا سدیا اولا مار سدیا ہوکا مار مت آباد سدیا ادھر آؤ گئی مینو کو دوائی دو یہ راتوں رات میرے نال کی بن گیا میرے منہ چوں پیپ ناک چوں پیپ تے میرا تے بھڑا حال ہو گیا انہاں آکھیا ویکھے ہور ٹا ہاں بڑا سوچ دے میں سویرے ٹا دینا میں تینوں آکھ اسا تینوں آکھیا سی نا اے دے بارے وچ غلط نہیں سوچن ترکیب دسو ترکیب سن لے جا کے اس گھر دے سامنے متھا ٹیک اودے کولوں معافی منگ لے جڑا اس گھر دا مالک ہے اودی بارگاہ وچ متھا ٹیک دے اونے کہو کون اسی تے پتا دی پوجا کرن والے ہاں اونے کہو اے اللہ اے جتائیو پیارا گھرے لوگ دی عبادت کرن والے نے اودے سامنے متھا ٹیک کے معافی منگ لے تیری بیماری دور ہو جائے گی او کے ہاتھ جا کے رب دے گھر دے سامنے متھا ٹیکیا آندا مولا مینوں معاف کر دے میری سوچ غلط ہو گئی اے مولا مینوں معاف کر دے تیرا پیارا گھر میرے کولوں غلطی ہو گئی اے حضرات دی کارج دعا مکمل نہیں ہوئی درداں ٹھیک ہو گئیاں پیپ رک گئی تمبا ہماری ٹھیک ہو گیا انہیں اپنی رعایا نو بلایا انہیں کہا ایڈا پاک گھر جدا مسجد دا مالک بھی بڑا پاک ہے اے گھر بھی بڑا پاک ہے ایدے اتے کپڑا پہنا چاہیدا ہے اے کچیاں اٹاں نظر آؤندیاں نے اوئے غلاف لے کے آؤ لوگ گئے غلاف لے کے آ گئے سب تو پہلا غلاف تبا ہماری نے اللہ دے گھر اتے پایا رب کو ماں بھی طلب کر دے ماں بھی طلب کرنے تو بعد سفر شروع کر دے چل دیا چل دیا مدینہ آیا کیڑا شہر آ گیا مدینہ آیا جنوں یثرب کہندے نے میرے مصطفیٰ دے نہیں آئے او مدینے آیا حضرات نے وقار آن کے مدینے رکیا تے جدوں چلن لگا او 516 ما تبا ہماری دے سامنے آ گئے آندا چلو تیاری کرو جان دا ویلا آ گیا علماء کہندے نے تبا ہماری تو بادشاہ ہے اسی ریکویسٹ کرنا چاہنے ہاں تو چلا جا پر اساں اس شہر نو چھڈ کے نہیں جانا
असा इस बस्ती नू छड़ के नहीं जाना, असा इस बस्ती नू नहीं छड़ना। तो पाओ मेरी परेशान हो गया, कहना तुसी उलामा हो, इलम जानन वाले हो, इतने खूबसूरत इलाके गुजर के आए हो, इतने चंगे चंगे शहर लंघ के आए हो, इतने इतने खूबसूरत इलाके गुजर के आए हो, उन्हां विचों किसे विच रह लईए, ते मैं कुछ कहिंदा ना, ए खजूरा दी बस्ती ए, इत्थे कोई शह नहीं जिथे तुसी रहिंदे हो। उलामा बोल के कहन लगे, तुप्पा तू नहीं जानदा असीं कादे वास्ते रहिंदे आं, तू नहीं जानदा इत्थे रहण दा मकसद की है। तुप्पा कहदा मैनूं मकसद दसो, फिर तुहानूं रहण दी इजाजत मिल जाएगी। उहनां आख्या, तुप्पा सुन लै, असां आपणे असलात दीआं किताबां दा मुतालिआ कीता है, इह उह पाक जगा है जिथे अल्लाह दा आखरी नबी आउणा है, इह उह पाक जगा है। लोगो मुस्तफा ने फरमाया, जिथे बंदे दी मिट्टी दा खमीर बनया होवे उथे ही दफन किया जाएगा। रब्बे काबा दी कसम, मेरे मुस्तफा मिट्टी उस जगह तो लई गई है जिथे मुस्तफा का रोजा पाक बनया। वो कैसी मिट्टी है मदीने, क्यों भाई आए इससे बात मेरे आला हजरत फरमाते, मदीने के खेत खुदा तुझको रखे, मिलके पढ़ो, मदीने के खेत खुदा तुझको रखे, मदीने के खेत खुदा तुझको रखे, मदीने के खेत खुदा तुझको रखे, गरीबों फकीरों के ठहराने वाले, गरीबों फकीरों के ठहराने वाले, गरीबों फकीरों के ठहराने वाले। वो कैसा पाक शहर, वो कहने लगे तू नहीं जानता, मैं क्या मैं जानने वाले तुहाडे कोल क्या पुछना, मैनूं तुसीं इन्ना दस दिओ की है इस बस्ती च। उन्हें कहे थे आखर जमा नबी ने हिजरत करके आना, तो इत्थे ही ओहदा मज़ार बणिआ, ते असां इत्थों नहीं जाना, असीं इत्थे रुक गए, असां इत्थों नहीं जाना, ओहदा दीदार होवेगा जे हो सकदा साडे विच आ जाए, ते दीदार हो जाए वरना बस्ती ते मौजूद है, जगह ते मौजूद है, जिथे ओहदे कदम लगने ने ओह जगह ते मौजूद है। तो बाबारी कहन लगा, ओए कापी लै के आओ, कागज लै के आओ, एक कलम लै के आओ, नाम पूछ लै ओदा ना की है, उलामा कहने ओदा ना मुहम्मद होवेगा, मेरे मुस्तफा दा नाम लिख लै, ते कहंदा सोनिया मेरा नाम तुब्बा हुमैरी है, मैं मदीने आया ते जरूर आ, पर मैं रुक नहीं सकदा, मैनूं पता तुसां इत्थे आउणा है, पर सोणिया मैं उत्थों उस वक्त तक हो सकदा है, होवां के ना होवां, वक्त मेरे नाल वफा करे के ना करे, पर मैं ऐलान करके जा रहा, एक कल जदों कियामत दा दिन होवे, मैं तेरे गुलामां विचों उठाया जा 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 रुका लेके उलामा पढ़ा के चला गया।
استقبال کر رہے نجار کرانے دیا بچیاں اٹھیاں دیا چھتاں تے چڑھ گیا تالال بدرو علینا تالال بدرو علینا من سنی یا دل ودائے واجب شکر علینا مادا للہ دائی ایدہ پجابی ترجمہ کر لو نجار کرانے دیا بچیاں چھتاں تے چڑھ گئی حضرات دف ہو جاتی مصطفیٰ علی اشارے کر گئے نے چان چان چڑھیا چڑھیا چودھویں رات دا چان چان چڑھیا چودھویں رات دا میرے مصطفیٰ تے اونے جنہاں کول روشنی چان نوں ملی حضرات نے کار توجہ کرو بچیاں کی کہانی چان چان چڑھیا چودھویں رات دا چودھویں رات دا اچھی آواز رکھو چان چان چڑھیا چودھویں رات دا چان چودھویں رات دا چان چان چڑھیا چودھویں رات دا او لگایا تاجے نوشابہ رات دا ادھر سرکار دا انتظار ہو رہا ہے ادھر میرے مصطفیٰ دے غلام آقا دی بارگاہ چ کرنے سونے ہیں کیویں لوکاں نوں پتہ لگے گا اسی آ گئے سرکار مدینے دے داخل ہو گئے کیویں پتہ لگے گا میرے آقا فرمایا تسی کی چاہندے ہو میں کہا حضور جی اجازت دیو اج دستاراں دے جھنڈے نہ بنا لئیے اج مولوی ایڈے بتھاڑ والا مولوی ہیں فطرت چنگی نہیں نا ایڈا بوتھ تے کی آکھے گا جھنڈا نہیں لانا چاہیے میں کہ چنڈا اتنے ہوں تھلے ڈنڈا بھی چنڈے اللہ میرے آقا دے غلام کی آدھے سونے چنڈا نہ بنا لیے میرے آقا فرمایا جی میں تہاڈی موج ہوے میرے مصطفیٰ دے غلاما نے دستاراں پاڑیاں چنڈے بنائے نیزے نال بننے خوشی کی ہے مدینے چ آمد دی خوشی ہوے تے جھنڈے لہرا کے دس دینا سونا آ گیا سانو سرکار دے کائنات تے آن دی خوشی ہوے جھنڈے لہرا کے دس دینا سونا صحابہ کرام کر کے جھنڈے لہرا کے یا محمد ینادون یا محمد یا رسول اللہ ینادون یا محمد یا رسول اللہ یا محمد یا رسول اللہ دو باری ہو رہا کیونکہ مولوی آیا اے یا رسول اللہ کیوں آندے انہوں مسلم شریف دے حدیث وکھا لو تے نال ایک تھپڑ تے رو دے منہ تے انہوں آکھا یا رسول اللہ لکھیا کہ نہیں میرے نبی دے غلام یا محمد یا رسول اللہ کہیں گے نے تینوں پیڑ پیندی اوئے ساڈے کول حجت تے صحابہ کرام ہیں بولو تے صحیح ساڈے کول دلیل مصطفیٰ کریم دی ذات ہے نا یا قرآن دے یا نبی دا فرمان ہے یا تو میرے مصطفیٰ دے غلام نبی دے سامنے ینادون یا محمد یا رسول اللہ دے نعرے لاندے رہے نے میرے مصطفیٰ تے نہیں آکھیا اوئے جا جا یا رسول اللہ نہیں کہنا
کوئی ایک بندہ مینوں حدیث پاک دے لفظ وکھا دے سرکار آکھیا بھی یا رسول اللہ نہیں آکھنا صحابہ کرام نعرے مار دے رہے میرے مسکرا میرے آقا مسکران دے رہے میرے مصطفیٰ مسکرا کے یہ دس دے رہے نے یا رسول اللہ آکھیا کرو نہیں سمجھ آئی ہے یا رسول اللہ میرے آلہ حضرت فرماتے ہیں میرے آلہ حضرت عظیم البرکت امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ علیہ آپ فرماتے ہیں غیظ سے جل جائیں بے دینوں کے دل یا رسول اللہ سامنے آخیا کرو یا رسول کمرے چ وڑ کے اسی یا رسول اللہ دے نعرے مارا گے تے کسے نوں کی پتہ ہے بولو تے صحیح بھئی اسی یا رسول اللہ پہ کہنے ہیں او کسے دے سامنے مارو گے تے نوں پتہ لگے گا نا او تاں ہی سڑے گا نا او جنہ سڑے گا تانوں اوناں ہی ثواب ہوے گا منکر سڑدا رہے گا سرکار دے عاشق نوں دا ثواب ملدا رہے گا صحابہ کرام کہندے ہیں یا نو ینادون یا محمد او یا رسول اللہ ینادون یا محمد او یا رسول اللہ سارے چنڈے لہراندے نے تے نالے یا نو ینادون یا محمد او یا رسول اللہ دے نعرے مار دین جدوں مدینہ آیا امیر امیر لوگ اج وی پنڈا تھاواں وچ کئی غریب ہوندے نے کئی امیر ہوندے نے امیر امیر لوگ پہلا اگے آ گیا تے سرکار دی چاچی دی مار پھڑ کے نا تے کہن لگے سرکار ساڈیا لاؤ سرکار ساڈیا لاؤ سرکار ساڈیا لاؤ پیراں نال کیسی پیری ہے تے بے ہے نی چوتھے اندر پیر صاحب نوں مار دینا نیڑے نہیں جانا پیر صاحب کو ٹائم ہی نہیں کیسی گل ہے اے ساڈے پیراں حضرات نوں سمجھنا چاہیدا ہے جے عوام نال تہاڈے نال محبت کردی ہے تے تسی وی انہاں نال محبت کرو لوکاں دے دلاں وچ محبت مصطفیٰ پیدا کرو حضرات دی وقار توجہ کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس طرح امیر امیر آ کے سرکار دی داچی دی مار پھڑ کے تے کدی آندی کدی آندی سرکار ماں چھڑ دیو میری داچی مامور منندا ہے اینو رب دس چھڈیا کتھے بہن ہے تواڈے کھچن دی لوڑ نہیں تے جدی ڈاچی ممور من اللہ جدی ڈاچی نو پتہ میں کدے بوئے تے بہنا ہے جے ڈاچی غیب دا علم جان دی ہے نبی پاک نہ جان دے ہون گے توجہ بھائی حضرات نے کہا توجہ کرو میرے آقا علیہ السلام نے فرمایا چھڈ دیو میری ڈاچی دی ہار ممور من اللہ میرے آقا دی ڈاچی اگے اگے غلام پیچھے پیچھے ڈاچی وال موڑ مہار وے ڈاچی وال موڑ مہار وے ڈاچی وال موڑ مہار ہاں ڈاچی وال موڑ مہار اساں چندڑی تیرے کماریاں وے ڈاچی وال موڑ مہار ہاں ڈاچی وال موڑ مہار اساں چندڑی تیرے کماریاں وے ڈاچی وال موڑ مہار میری ڈاچی دے گل تے تلیاں ہوئے تے سونا منا چلیاں ہوئے تے سونا منا چلیاں ہوئے تے سونا منا چل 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 میرے آقا فرمایا چھڑ دیو میری ڈاچی دی مہار اے مامور من اللہ جتھے دا دل کرے بہ جائے ہن توجہ کرو ڈاچی چلدی چلدی خرامے خرامے آستا آستا ہولی ہولی چلدی چلدی بازاراں وچوں لنگدی لنگدی سفر کردی جا رہی مدینے وچ اک بندہ جدا نا ابو ایوب انصاری دوڑ کے گھر جاندا ہے ماں نوں جا کے تے اماں سونا آ گیا نہیں اماں
ਸੋਹਣਾ ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਆ ਗਿਆ ਹੈ। ਵੇ ਪੁੱਤਰਾ ਹੁਣ ਕੀ ਕਹਿਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ, ਮਾਂ ਅਮੀਰਾ ਅਮੀਰਾ ਨੇ ਘਰ ਸਜਾਏ ਹੋਏ, ਚੰਡੀਆਂ ਲਾਈਆਂ ਨੇ ਬੈੱਡ ਸਜਾਏ ਹੋਏ, ਸਰਕਾਰ ਦੀ ਡਾਚੀ ਦੀ ਮੁਹਾਰ ਫੜ ਕੇ ਕਦੀ ਇੰਜ ਲੈ ਜਾਂਦੇ ਨੇ, ਕਦੀ ਇੰਜ ਲੈ ਜਾਂਦੇ ਨੇ, ਤੇ ਮੈਂ ਗਰੀਬ ਹਾਂ, ਮੇਰੇ ਘਰ ਆਕਾ ਕਿਵੇਂ ਆਉਣਗੇ। ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਹੈ ਪੁੱਤਰਾ ਰੱਬ ਤੇ ਭਰੋਸਾ ਰੱਖ ਲੈ, ਉਹ ਨਬੀ ਇਹ ਗਰੀਬਾਂ ਵਾਸਤੇ ਆਇਆ ਹੈ, ਪਰੇਸ਼ਾਨੀ ਟਲ ਜਾਂਦੀ ਹੈ। ਕੋਈ ਉਮੀਦ ਲੈਣੀ ਹੋਵੇ ਰੱਬ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰੀਏ, ਉਮੀਦ ਮਿਲ ਜਾਂਦੀ ਹੈ। ਪੁੱਤਰਾ ਇੱਥੇ ਮੁਸੱਲਾ ਤੂੰ ਵਿਛਾ ਲੈ, ਇੱਥੇ ਮੁਸੱਲਾ ਮੈਂ ਵਿਛਾ ਲੈਂਦੀ ਹਾਂ, ਇੱਥੇ ਨਫਲ ਤੂੰ ਪੜ, ਇੱਥੇ ਮੈਂ ਪੜ੍ਹਨੀ ਹਾਂ, ਇੱਥੇ ਦੁਆ ਤੂੰ ਮੰਗ, ਉੱਥੇ ਮੈਂ ਮੰਗਣੀ ਹਾਂ, ਮੈਨੂੰ ਯਕੀਨ ਸੋਹਣਾ ਸਾਡੇ ਵੇੜੇ ਆ ਜਾਏ, ਮੈਨੂੰ ਯਕੀਨ। ਸਾਰੇ ਜ਼ਿੰਦਾਬਾਦ, ਮੈਂ ਬੜਾ ਗੁਨਾਹਗਾਰ ਬੰਦਾ ਬਈ, ਆਪਣੇ ਨਾਂ ਦਾ ਨਾਰਾ ਮਾਰੇ ਕਰੇ ਕਰ, ਮੇਰੇ ਨਾਂ ਦਾ ਨਹੀਂ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੁਹਾਡੇ ਜ਼ੌਕ ਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਤਵੱਜੋ ਹੈ ਬਈ, ਤਵੱਜੋ ਹੈ ਬਈ, ਤਵੱਜੋ ਹੈ ਬਈ, ਉੱਚੀਆ ਕੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਹਜ਼ਰਤ ਨੇ ਕਰ ਤਵੱਜੋ ਕਰੋ, ਮਾਂ ਦੁਆ ਮੰਗਦੀ ਹੈ, ਅਬੂ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਦੁਆ ਮੰਗਦੇ ਨੇ, ਅਜੇ ਦੁਆ ਮੁਕੰਮਲ ਨਹੀਂ ਹੋਈ, ਰੌਲਾ ਪੈ ਗਿਆ ਓਏ ਲੋਕੋ, ਓਏ ਇੱਧਰ ਵੇਖ ਲਓ, ਮਹਬੂਬ ਦੀ ਡਾਚੀ ਅਬੂ ਅਯੂਬ ਦੇ ਬੂਹੇ ਤੇ ਬਹਿ ਗਈ ਹੈ, ਬਾਹਰ ਰੌਲਾ ਪੈ ਗਿਆ, ਅਬੂ ਅਯੂਬ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ। ਅਬੂ ਅਯੂਬ ਦੇ ਕੰਨੇ ਜਵਾਬ ਆਈ, ਮਾਂ ਆਂਦੀ ਹੈ ਪੁੱਤਰਾ ਦੇ ਬਾਹਰ ਜਾ ਦੌੜ ਕੇ, ਸੋਹਣਾ ਸਾਡੇ ਬੂਹੇ ਤੇ ਆ ਗਿਆ, ਖੁੱਲੇ ਰੱਖੀ ਅਸਾਂ ਉਹ ਨੈਣਾ ਵਾਲੀ ਬਾਰੀ, ਉਹ ਡੇਗ ਮੈਨੂੰ ਮਦੇ ਦੇ, ਖੁੱਲੇ ਰੱਖੀ ਅਸਾਂ ਉਹ ਨੈਣਾ ਵਾਲੀ ਬਾਰੀ, ਉਹ ਡੇਗ ਮੈਨੂੰ ਕਦੋਂ ਆਵੇਗੀ ਓਏ ਆਕਾ ਦੀ ਸਵਾਰੀ, ਕਦੋਂ ਆਵੇਗੀ ਸੋਹਣੇ ਦੀ ਸਵਾਰੀ, ਉਡੇਕ ਮੈਨੂੰ ਮਦਨੀ ਦੇ। ਮੇਰੇ ਮਦਨੀ حضرت ابو ایوب انصاری دے کول آ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਤੇ ਮਦੀਨੇ ਚ ਆਏ ਹੀ ਨਹੀਂ ਸਨ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਕਿਵੇਂ ਲੱਗਾ ਰੁੱਕਾ ਅਯੂਬ ਅਨਸਾਰੀ ਕੋਲ, ਫਿਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਹ ਕਿਵੇਂ ਪਤਾ ਲੱਗਾ ਭਾਈ ਉਹ ਰੁੱਕਾ ਉਹਦਾ ਸੀ। ਤੂੰ ਕਿਆਮਤ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਸੀ ਮੁਸਤਫਾ, ਦੁਨੀਆ ਤੇ ਤੈਨੂੰ ਆਪਣਾ ਗੁਲਾਮ ਮੇਰੇ ਅਕਾਲ ਸਲਾਤ ਵਸਲਾਮ ਦੇ ਦੀਵਾਨੇ, ਉਹ ਮਦੀਨਾ ਉਹ ਪਾਕ ਮਦੀਨਾ, ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਕਦਮ ਮਦੀਨੇ ਚ ਲੱਗੇ, ਯਸਰਬ ਤੋਂ ਮਦੀਨਾ ਬਣਾ ਬਣ ਗਿਆ। ਹਜ਼ਰਤ ਜੀ ਬਕਰ ਤਵੱਜੋ, ਔਰ ਸਾਡਾ ਇਹ ਕਹਿਣਾ ਬਹਾਰਾਂ ਦਾ ਮਰਕਜ਼ ਪਿਆਰਾ ਮਦੀਨਾ, ਬਹਾਰਾਂ ਦਾ ਮਰਕਜ਼ ਪਿਆਰਾ ਮਦੀਨਾ, ਬਹਾਰਾਂ ਦਾ ਮਰਕਜ਼ ਪਿਆਰਾ। ਇਹ ਮਦੀਨਾ ਲਫ਼ਜ਼ ਕਿਉਂ ਆਉਂਦਾ?
مدینہ کہہ سکتے ہو نالے تسا مینوں موضوع دے دیتا شانِ طیبہ شانِ مدینہ تے ہن تسی جناب پڑھدے بھی نہیں بڑی خوشی ہوئی میں کیا اللہ تیرا لکھ لکھ شکر ہے نوجوان نسل نو مدینے نال پیار ہے تے جے ہن میرا مطلب ہے تساں مینوں موضوع دے دیتا تے ہن نال مدینہ مدینہ تے تانوں کرنا ہی پینا ہے ہیں بولو تے صحیح بہاراں دا مرکز پیارا مدینہ بہاراں دا مرکز پیارا مدینہ مدینہ